وما قدر الله حق قدري يعني اللہ دی ایویں قدر کرو جویں قدر کرنے دا حق ہے. پھر میرے نبی نے فرمایا کہ اللہ تبارک و تعالی یعنی جبار اپنی بڑائی بیان کردا ہے. اللہ دے نبی نے فرمایا یعنی جبار اپنی بڑائی بیان کردا ہے. اللہ کہندا ہے انل جبار انل جبار انل کبیر المطاع اللہ کہندا ہے میں جبار ہاں میں اللہ کہندا ہے میں جبار ہاں انل کبیر المتعال اور میں بڑا کبیر میں نہ بڑا میں بڑا ہی اونچا بڑا ہی بلند ہر بلند تو بلند ہر بڑے تو بڑا ہر جب جابر تو جابر ہر جناب اللہ اکبر ہر حاکم تو حاکم بڑا اللہ فرما دینے انل جبار انل جبار انل کبیر المتعال. صحابہ فرما دینے کہ اسی بکھیا تے ممبر ایڈے زور نال ہلن لگ گیا ہے تھر تھران لگ گیا ہے یعنی وہ بھی اللہ دی کبریائی سن کر کے جھوم اٹھیا ممبر بھی جھوم پیا ممبر بھی اللہ اکبر ایتھے بندے جانور جن و انس اور پرندے کیویں نہ جھومن اللہ دی کبریائی سن کر کے ممبر بھی جھوم اٹھیا ممبر ہلدا پیا زور زور نال ممبر ہل رہا ہے ایتھوں تک کہ لوگاں نوں اندیشہ ہویا کہ ممبر ٹوٹ نہ جائے آپ گر نہ جائیں اماز مند کہیں آپ کو تکلیف نقصان نہ پہنچ جائے. اس کے بعد اگلی بخاری شریف دی حدیث ہے ایک رات پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے کول حضرت اسید ابن حضیر میرے نبی دے بڑے پیارے قاری نے قرآن پڑھنے والے اسید ابن حضیر ایتھے قرآن دے کسے مضمون چ انہاں دا قرآن دا واقعہ جڑا ادھر منسرے کے بیان ہوئے گا. ہن تے جناب معجزات رسول اندر انہاں دی یہ بات دسی ہے جتھے معجزہ ظاہر ہویا حضرت اسید ابن حضیر اور عبادہ بن بشیر اے دونوں صحابی رضی اللہ تعالی عنہما پیارے آقا دی خدمت اندر موجود سن رخصت ہونے لگے باہر نکلنے لگے دونوں دے ہتھاں دے اندر چھوٹیاں چھوٹیاں چھڑیاں چھوٹیاں چھوٹیاں چھڑیاں چھوٹیاں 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 جناب ہاں جی باہر نکلنے لگے تے باہر ویکھیا تے بڑا زیادہ اندھیرا سی نا اچانک ویکھیا تے انہاں دوواں چوں ایک چھڑی روشن ہو گئی لائٹ ہی بن گیا ہے. اللہ اکبر نہ بیٹری چارج کرنے دی لوڑ اللہ نہ کوئی بلب دا سڑے اللہ اے جے معجزہ نبی پاک دا پیارے آقا جی کولوں نکلے تے اندھیرا باہر نظر آیا انہاں دوواں وچوں ایک چھڑی روشن ہو گئی جدو اپنے اپنے گھر نوں جان لگے رستہ الگ الگ ہون لگیا او دوسرے دی چھڑی وی روشن ہو گئی وہ بھی لائٹ بن گئی معجزات رسول صلی اللہ علیہ وسلم.